مسلمان بے نمازی نبی دی ملاد تے منائے گا لیکن ہوئے گا بے نماز، نبی دے جلوس نکالے گا لیکن ہوئے گا بے نماز، اور نبی دی سنت نہیں اپنان والا ہوئے گا، نبی دے طور طریقے تے چلن والا نہیں ہوئے گا، لیکن نعرے لگائے گا، عشق رسول دے نعرے لگائے گا۔ کاش اے مسلمان، کاش اے دیوانہ پیغمبر دی سنت دے مطابق چلدا، جیڑا پسند پیغمبر نو ہے وہی پسند کردا، جس پیغمبر نے جس چیز دا حکم دیتا وہ دے مطابق زندگی بسر کردا۔ اسی واسطے میرے پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جنہاں نے میرے بعد دین دے اندر خلط و ملت کر دیتا، دین نو جناب اپنی من مرضی دا بنا لیا، جس طرح دل چاہیا اسی طرح کر لیا، جس طرح دل دے اندر آیا، من مانیاں کرنے والے میرے پیغمبر نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا، اے لوگ حوض کوثر تے آ رہے ہوں گے اور ہاتھ پیر انہاں دے چمک رہے ہوں گے، ہاتھ پیر چمک رہے ہون گے، اور فرشتے کہن گے انہوں ڈانگا مار کے پیچھے بگا دیو۔ آپ فرمان گے فرشتے ہو اے تے میرے امتی انہوں دے ہاتھ پیر چمک دے آ رہے ہیں، فرشتے کہن گے سونے ہو ہیں تے تو آڈے امتی، لیکن اے وہ لوگ نے جنہوں نے تو آڈے بعد دین دے اندر اپنی من مرضیاں کی تیاں، اپنی من مرضی دا دین بنایا۔ آج اسی کہہ کے علماء تھک جانے ہیں، مرن تو بعد کوئی خیرات نہیں ہے، کہو مولویوں نو کی پتا ہے، مولویوں نو کی پتا ہے، زندے دے ہوتے کوئی دیکھنے واسطے تیار نہیں، اور زندے دے کوئی آن واسطے تیار نہیں، مر جائے تے اسی پھر دیکھا چڑھانی شروع کر دینے ہیں۔ ساڑھے اہل حدیثاں دا بھی یہی طریقہ کار ہے، اور مولوی کوئی تو انہوں کی پتا ہے، اب باپ دادا کر دے آ رہے اسی کر رہے ہیں، کوئی مسئلہ نہیں ہے اسی کریں گے نا بھائیو۔ اے قیامت والے دن اے نہ ہوئے اسی ہوئیے نمازی ہیں، اسی ہوئیے 5 وقت نمازی، اور کل قیامت دا دن ہوئے فرشتے ڈانگا مار کر کے پیچھے بگا دین، کی وجہ ہے اپنی من مانی کی تھی ہے، اور نک نہیں رہندا ہے، خیرات نہ کریے، نک نہیں رہندا، نک نہیں رہندا تے وڈ کے سٹ دیو ہے، یہی بات ہے، تسی نہ کرو میں دیکھنا کیدا نک نہیں رہندا، لیکن سانو لے کر کے بہ گئے لوگ کی کہیں گے ہیں اتنا کچھ کمایا، اوے منڈے دے کول اتنا سی، انہاں کول اتنا سی، انہاں کول چھڑی خیرات نہیں ہوئی ہے۔ پیغمبر دے طریقے نو نہیں اسی دیکھنا، اسی من مانی کرنے ہاں، اسی من مانی دے مرید ہاں، من مانی دے مریض ہاں، اور لوگ جو مرضی کہندے رہے لاسی دے مر جاواں گے، لوگ صرف کوئی بات کہن گے انا للہ و انا الیہ راجعون، لیکن سوچیا کر، سمجھیا کر، اور دین دے مطابق زندگی بسر کریا کر، سوچیا کر قبر دے اندر جا کر کے میرا ساتھ کون دے گا، کیڑا قبر دا ساتھی ہوئے گا، اس واسطے دین دے مطابق زندگی بسر کرو، آخرت دی فکر لے کر کے زندگی بسر کرو، اللہ اور دے رسول دی اطاعت و فرما برداری دے اندر زندگی بسر کرو۔ دعا ہے اللہ جو کچھ سنے سنایا اللہ سن سے ایمانی اندر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔